جی سجنو، تسی سندے پئے او میر مل دا کھرل تے وہاب کاٹھیا، کہانی اپنے عروج تے۔ جیہڑی میں قسط ہن پڑھدا پیا نا، ایندے چ راٹھاں دے جیہڑے صرف آپس وچ بھیڑ ہوندا پیا ہے تے جیہڑا انہاں دا تکرار ہوندا پیا ہے، جیہڑا ڈائیلاگ ہوندا پیا ہے، اوندی چس لویا ہے۔ میرا خیال ایہہ ہے کہ ایہو جہی کہانی جیندے وچ دو راٹھ تے دو دشمن آپس وچ ہن، انہاں دی گل بات سنو جی۔ میر مل دا جدوں گھوڑی چڑھیا، ادوں سدھا سدھا تکیا اس وہاب کاٹھیے نوں۔ کسے ہور بندے تے تک نسو پئی۔ کاٹھیے کول جیہڑا قتلاں the very ہے، اوندے کول اوندی تک چا تکی ہوئی سو تے ٹر پیا۔ سر دوپہر ہن، مہر وہاب بیٹھا ہے ڈیرے تے۔ گھوڑی نوں آ کے ڈکیا سوں، اکھے مہر وہاب بیٹھا ہے۔ ملک تے اکے واری جدوں انہاں میر نوں ویکھیا تے تھرتھلی پے گئی۔ آئے میر تے دشمن بوہے تے۔ انہاں جیہڑے کاٹھیے ڈیرے تے بیٹھے ہن نا، انہاں ایدوں آدوں بھنے۔ مہر وہاب آکھیا، خبردار، دشمن آیا کھڑوتا ہے بوہے تے، پتہ نہیں کس مصیبت دا چکیا ہویا ہے۔ تسی ایویں بھج وگے ہو ہک دوئے آل کہ فلاں اینوں مار لویے یا نہ ماریے۔ اس مہر وہاب آکھیا، ہاں بیٹھا میر، کی گل ہے؟ اس آکھیا، میری گل سن۔ سلام اس کوئی نہیں دتا، سلام علیکم نہیں سو آکھیا۔ اس آکھیا، مہر وہاب بیٹھا تے میری باہر آ کے گل سن۔ مہر وہاب جدوں اٹھیون لگا ہے، کاٹھیاں مڑ آکھیا کہ جاندا جو پیا ہے، پر اس دے کول تینوں پتہ وی ہے، تیر تلوار وی ہے، ڈھال موڈھے تے سوں، توں وی کاشا چا لا۔ اس آکھیا، میں اینوں جاننا، ایہہ ست پشتیا راٹھ ہے، ایہہ دھوکا نہیں دے سکدا۔ مہر وہاب اٹھی وگیا ہے، ملکھی ویہندی پئی ہے، ایہہ ہن بنوں کی اے؟ میر مل دا اگوں کھڑوتا ہے، اوہ ہتھیارو ہے۔ مہر وہاب اٹھی کے اوندے متھے لگدا پیا ہے، اوندے کول ہتھیار کوئی نہیں۔ دور گیا، اوندے کول نیڑے جدوں گیا مہر وہاب، میر آکھیا، نیڑے میرے نہ آویں، میرے دور کھڑو کے گل سن۔ اس آکھیا، گڑا بھوی، توڑ آیا وی کھڑوتا ہے تے وسدا وی نہ ہوں۔ اس آکھیا، وساہ تیرے تے نہ ہوندا تے انج ڈیرے تے آؤنا کوئی نہ۔ اکھے، مڑ کی آئی؟ اس آکھیا، وساہ مینوں اپنی ذات تے کوئی نہیں۔ جیہڑے موئے ہون کدے خون نہ کھول پوے۔ تے جے کوئی اوراں پراں کر بیٹھا تے ست نسلاں پنی جاسن میرے، میں تے مڑ پنینا جو پنینا۔ وہاب سوچیا، بھئی ایہہ میں تاں سوچیا بھئی شاید بھتریے آنگ آیا کھڑوتا ہووے، بھئی رسائی کر لویے۔ پر ایہہ تاں گڑا پیا رسائی کرن نہیں آیا، اینوں ولیوں کائی ہور ہے۔ اس توں پچھیا، مڑ دس کیویں آیا ہیں؟ کائی گل بات دس۔ اس آکھیا، بڑی دسینا۔ اس توں اگاں اگلی قسط وچ۔ بہت شکریہ جی۔